لو وی دوستو، سجنو تے بیلیو، تے ایہہ موتی مسجد دے مینار جے، ماشاءاللہ خوبصورت سفید موتی نما موتی مسجد اے۔ ایہدے بارے چ جناب تہانوں اج اسیں دسنا اے اج دے ولاگ دے وچ۔ انشاءاللہ ایہدا وزٹ کرانا اے تے ایہدے متعلق بڑیاں کہانیاں بنائیاں جا رہیاں نیں، سنن چ آ رہیاں نیں تے اوہ انشاءاللہ تہاڈے نال شیئر کرنے آں، تہانوں دسنے آں ایہدے متعلق۔ موتی مسجد دی اج کرانے آں جناب تہانوں سیر۔ ٹھیک اے دوستو۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں۔ تے امید کرنے سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے ایس ٹائم اسیں بیٹھے دے ہاں ماشاءاللہ شاہی قلعہ لاہور، اوہدے اندر اک مسجد اے، موتی مسجد۔ ٹھیک اے دوستو، اوتھے اسیں بیٹھے دے ہاں۔ موتی مسجد نال ہی اے، یعنی کہ ساڈے بیک سائیڈ تے موتی مسجد اے۔ ایہہ اوہدے ہی صحن چ، یعنی کہ جے نمازی زیادہ ہون تے ایتھے وی نمازی نماز ادا کر سکدے نیں۔ یعنی کہ عید یا جمعہ جدوں، اودوں اوہناں دے مغلیہ دور دے وچ ہوندا رہیا۔ ٹھیک اے دوستو، تے اوہناں دی مسجد دی اج گل تہانوں ایہہ سنانی اے کہ مسجد دی خصوصیت ایہہ اے کہ موتی مسجد دے اندر جناب صرف دو نمازاں یعنی کہ انسان پڑھ سکدے نیں دن نوں، اک نماز ظہر تے نماز عصر۔ تے باقی جیہڑیاں تن نمازاں نیں نا، اوہ انسان نہیں پڑھدے اوتھے، کیونکہ اوتھے جنات پڑھدے نیں۔ تے تن نمازاں کیونکہ اوہ نھیرے چ ہوندیاں نیں، تے اوہدی وجہ نال یعنی کہ نماز فجر تے نماز مغرب تے نماز عشاء جیہڑیاں نیں، اوہ اوتھے جنات پڑھدے نیں، جنات رہندے جے، اوہناں دا بسیرا اے۔ تے دن نوں جیہڑا اے نا کہ انسان جیہڑے نیں نا، اوہ دو نمازاں ادا کر سکدے نیں، پڑھ سکدے نیں۔ تے اوہ جناب لوک اوتھے جاندے نیں تے اوہ پہلے نا ویڈیو وغیرہ بنا کے نا تے اوہدے دے پچھے نا گانے لاندے رہے نیں، میوزک لاندے رہے نیں۔ اوہدی وجہ توں اوہناں نے پابندی لا چھڑی دی اے تے سختی نال منع کیتا گیا کہ مسجد دے اندر ویڈیو نہیں بنانی، نہیں تے قانونی کارروائی کیتی جائے گی۔ تے اس واسطے لہٰذا اسیں نا مسجد دے نال ہی جناب بیک سائیڈ تے جیہڑا مسجد نوں احاطہ لگدا تھوڑا جیہا، اوتھے بہہ کے نا تہانوں مسجد دے بارے چ دسن ڈئے آں۔ باقی باہروں تہانوں مسجد کوشش کرنے آں باہروں وکھان دی۔ تے اوہدے باہر جیہڑا اوہدیاں مین سیڑھیاں نیں تے اک بوہڑ دا درخت اے بڑا وڈا تے اوہدے نال ہی مسجد اے۔ اوہدا تہانوں اسیں وزٹ کراواں گے کہ کتے تہاڈا آنا ہوئے تے تسیں وزٹ کر سکدے ہو مسجد دا۔ اوہدا ایڈریس یعنی کہ سمجھا دیندے آں تہانوں۔ تے دوستو، تے ایس ٹائم ایتھے اسیں بیٹھے دے آں تے ایہہ مسجد دے نال ہی اٹیچ اے احاطہ۔ تے گل انج اے کہ مسجد دی خصوصیت ایہہ اے تے دوسری گل ایہہ کہ اوتھے اک جگہ، اک کمرہ بنایا دا اے کہ جتھے لوک منتاں کردے نیں، یعنی کہ اچھا، ایہہ گلاں جیہڑیاں میں کر رہیا نیں، ایہہ سنن چ آئیاں نیں کہ لوک کہندے نیں کہ جی انج انج ہویا تے مسجد اوتھے جن رہندے نیں، جن نمازاں پڑھدے نیں۔ ہن اللہ بہتر جاندا اے۔ تے کیونکہ ایہہ نہ کتے لکھیا دا تے نہ کوئی میں پڑھ کے تہانوں سنان ڈیا، ایہہ سنی سنائی گل جے۔ تے کہ نالے اوتھے اوہ اک کمرہ اے تے اوتھے تسیں یعنی کہ چٹھی دے اتے لکھ کے نا، کاغذ تے لکھ کے جیہڑی وی تہاڈی دل دی دعا اے، اوہ لکھ کے جناب اوہ جیہڑا نا اوتھے اوہ کاغذ رکھ چھڈنا اوس کمرے چ، تے فیر اوہ تہاڈی جیہڑی اے منت پوری ہوئے گی۔ ٹھیک اے، تے اوہ جیہڑے جن نیں نا، اوہ وی مسلمان نیں۔ اوہ یعنی کہ تن نمازاں اوہ جن ہی پڑھدے نیں اوتھے، اوہ عبادت کردے نیں اللہ تعالیٰ دی۔ تے اوہدی وجہ نال کوئی حادثہ ہویا ہوئے گا کہ اوہ جیہڑے لوک کہندے نیں کہ جی دو نمازاں پڑھیاں جاندیاں نیں تے تن جیہڑیاں نیں نا، اوہ اسیں نہیں جاندے پڑھن۔ تے اوہ جن ہی اوتھے مسلمان جن نیں، اوہی پڑھدے نیں۔ تے لہٰذا موتی مسجد اے جی ایہہ، تے شاہی قلعہ لاہور دے اندر موجود اے۔ تے باہروں اسیں تہانوں وزٹ کرانے آں، اوہدا ایڈریس سمجھا دینے آں۔ تے لہٰذا اسیں ایہہ بیٹھے دے آں مسجد دے نال ہی بیک سائیڈ تے۔ تے دوستو، ایہہ گل سنانی سی تہانوں، اج تہاڈے نال اپنے ویوراں نال کرنی سی شیئر۔ تے امید کرنے آں کہ تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ باقی باہر جا کے انشاءاللہ تہانوں۔ لو بئی دوستو، اسیں نا باہر آ گئے آں مین احاطے دے اندر، جتھے یعنی کہ مسجد نوں رستہ جاندا اے۔ ایہہ جناب مسجد نوں رستہ جاندا اے۔ ایہہ اوہ سیڑھیاں نیں، ایہہ سیڑھیاں چڑھ کے نا ایہہ نال ہی مسجد دا دروازہ اے جی۔ ایتھوں یعنی کہ ایہہ مسجد دی انٹری اے جی، موتی مسجد۔ تے مغل بادشاہ شاہ جہاں، خرم، جیہڑا مغل بادشاہ دا خرم سی نا بادشاہ، اوہنے جناب ایہہ بنوائی سی۔ موتی مسجد ایہنوں اس لئی کہیا جاندا کہ ایہدے چھوٹے چھوٹے مسجد، موتی نما تے چھوٹی جیہی مسجد اے، لیکن ہر سہولت موجود اے ایہدے چ۔ علماء کرام دے رہن واسطے حجرے بنے دے نیں، وضو خانہ، ہر چیز موجود اے۔ تے ایہہ جی واقعی حقیقت جے کہ ایہہ لکھیا گیا ایتھے اپنا بورڈ دے اتے، میں تہانوں پڑھانا اتے کہ ویڈیو دے وچ جناب وکھانے آں تہانوں کہ اوہ لکھیا گیا کہ ایتھے جنات تے روحاں دا بسیرا اے۔ تے اوہ جناب اس واسطے ایتھے ویڈیو بنانا سختی نال منع اے ایہناں چیزاں دی وجہ نال۔ تے ایتھے دو ہی نمازاں پڑھدے نیں انسان تے باقی جنات دا بسیرا۔ تے ایہہ جناب اوہ صحن اے، اوہ شاپنگ دکاناں بنی دیاں نیں۔ پرانی ثقافت جیہڑی اے، اوہ ثقافت دیاں چیزاں جیہڑیاں نیں اوتھوں ملدیاں نیں۔ ایہہ نال ہی بوہڑ دا بہت بڑا درخت اے۔ ماشاءاللہ، ایہہ اپنا خوبصورتی مناظر پیش کر رہیا اے اک۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت یار بوہڑ دا درخت اے۔ تے دوستو، نہیں، ایہہ ایہدا اوقاتِ کار اے جی، اپنا وقت کہ نماز عصر سے پہلے، یعنی کہ پہلے پہلے صبح 8 بجے کھلدا اے، مسجد کھلدی اے 8 بجے توں لے کے نماز عصر تک، یعنی کہ ایہدا ٹائم ٹیبل اے۔ ایہہ لوک یعنی کہ ایہدے اندر جا سکدے نیں، وزٹ کر سکدے نیں، ٹھیک اے۔ تے ایہہ اوہناں نے کہیا جی، مسجد میں نماز پڑھنے کی اجازت ہے، کھانا اور تبرک وغیرہ سختی سے منع ہے، اور تصویری فلمی شوٹ اور موبائل کے ساتھ ویڈیو کرنا، تصاویر بنانا سخت منع ہے۔ قانونی کارروائی کیتی جائے گی اس بندے دے خلاف جیہڑا ویڈیو بنائے گا، فوٹو وغیرہ لے گا۔ تے ایہہ جناب موتی مسجد دی عبارت وہاں لکھی ہوئی ہے کہ یہ مسجد قلعہ میں ایک موتی کی مانند ہے۔ اس مسجد کا نام موتی مسجد یا پرل مسجد ہے۔ اس کے سفید موتی جیسے گنبدوں اور چھوٹے سائز کی وجہ سے رکھا گیا ہے۔ تے ایہہ جناب تعمیر 1645 چ مغل بادشاہ شاہ جہاں نے کروائی سی۔ تے ایہہ اتے لکھیا دا جے کہ اس کے متعلق کہا جاتا ہے، یہاں روحوں اور جنات کا بسیرا ہے اور کئی سیاح اس بات کی گواہی دیتے ہیں۔ آپ جیسے ہی اس مسجد میں داخل ہوتے ہیں، آپ کو ایک عجیب کپکپی سی محسوس ہوتی ہے۔ تے جناب، ایہہ تہانوں مزید انفارمیشن اسیں دتی اے موتی مسجد دی۔ لو وی دوستو، سجنو تے بیلیو، تے ایہہ موتی مسجد دے مینار جے، ماشاءاللہ خوبصورت سفید موتی نما موتی مسجد اے۔ ایہدے بارے چ جناب تہانوں اج اسیں دسنا اے اج دے ولاگ دے وچ، انشاءاللہ ایہدا وزٹ کرانا اے۔ تے ایہدے متعلق بڑیاں کہانیاں بنائیاں جا رہیاں نیں، سنن چ آ رہیاں نیں، تے اوہ انشاءاللہ تہاڈے نال شیئر کرنے آں، تہانوں دسنے آں ایہدے متعلق۔ موتی مسجد دی اج کرانے آں جناب تہانوں سیر۔ ٹھیک اے دوستو۔ لو بئی دوستو، سجنو تے بیلیو، تے ایہہ جو جناب موتی مسجد، اوہ مینار نظر آن ڈئے نیں سفید چھوٹے چھوٹے، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد اے، جیہدے متعلق اسیں تہانوں آگاہ کیتا اے، دسیا اے تے انفارمیشن دتی اے۔ تے جناب ایہدے نال ہی اج دا ولاگ اسیں کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا، کمنٹ کر کے ضرور دسنا اے۔ تے جناب ایہدے نال ہی اگلے ولاگ چ جناب ہوئے گی ملاقات۔ اج دے ولاگ چ سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال بہت زیادہ، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا گناہگاراں نوں اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے ٹھیک اے فیر، انشاءاللہ فیر ہوئے گی ملاقات۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔